الحمدللہ رب العالمین والصلاة والسلام على حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے، اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا ای پاک جمعۃ المبارک چ رل مل بہان اپنی بارگاہ چ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، تو کو لکھاں مبارکہ ہومن جیڑا مہینہ سال دا وقفہ کر گیا سرکار دی آمد والا مہینہ اللہ سے آپاں کو ول نصیب کیتے، جیڑے مہینے وچ اپنے پیارے نبی سے دی آمد تھئیے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت تھئیے، اون مہینے دی آج اللہ سے آپاں کو پہلی نصیب فرمائیے۔ نبی سونے دے رنگے ہوئے جائیں ویلے اللہ سے اس شان والا مہینہ آنے دے، ہر سنی سونے نبی دی آمد دا ذکر کرے۔ تے جیڑی آیت میں تلاوت کی تیم ایندے وچ بھی اللہ سہی اپنے یار دے آمن دا ذکر آپ فرمے۔ عرشیں والا رب فرمے دے قد جاءکم، فرمائنے بے شک آئے تساں کنے، تے سارے سیانے بیٹھو امدہ اوہے جرا پہلے ہوئے، تے آپاں جتنی اہل سنت و جماعتوں مدنی سیدہ آمانی منے دوں، سونے محمد دا جامانی منے دوں، ہاں سی آیا تاہے محبوب آیا کی تھوئیں حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ آپ فرمے دن میاں بے کنو پچھان دی ضرورت کائی نہیں، قرآن دے ویتا خود ذکر ہے۔ ہاں سونا قرآن دے وچ کی میں ہے، فرمائنے ہی نئے لفظیں تے توجہ کرو، وجیڑا جیم دے کو الف لمبیڑ پئی کھڑے، ایہو خود چگلی چئی کھڑے، محبوب ساڈا پرے کنو تشریف لئی کھڑے۔ آپ فرمیندن آمانا لے دینا مہمان ہوں دے، جائیں کنے آوے خوش بخت میزبان ہوں دے، 5 سوال کرنے پمدن آئے ہوئے مہمان کنو، پہلا پوچھو سہی تو ہاں کہیں دے مہمان ہو، ہاں سہی پوچھنا ضروری ہے، جرا ساڑے دیرے تے آ گیا وہ ولا ساڑا مہمان ہے، ولا کیا واسطے پوچھوں کھڑے، فرمائنے خیال کریں جے میں جی ہاں مہمان ہووے،
جائندہ چھڑا روٹی دے دھیان ہووے ول دیر نہ کریں تے موجود غلامی دا سامان ہووے تے جے کر ای ہو جی ہاں مہمان ہووے جائندی سکھ وچ جنگل جہان ہووے جائندے کتے سکھ دا عرش رحمان ہووے اتھا پوچھنا پوسے شالا میرا مہمان ہو مسلمانوں تمہاں دا ٹھر دے بیٹھو حضور دے ناتے تے جرے مدینے والے حضور دے عاشقانو کانا ٹھر دے حسن بلا لیکن یاد تا کرو جیرے ویلے میرے مدنی ہجرت فرمائی ہے ذات میرے سونے محمد دی جڑا مدینے گئی ہے ہر عاشق مدنی کنے دعوت دی عرض پوجائی ہے فرمائنے ہر دیوانہ حضور کنے دعوت دی عرضیاں پوجائی کھڑے اپنے گھر دے سہن ستھرے بڑائی کھڑے فرمائنے سونیا سونیا سے جھاوی بچھائی کھڑے لیکن ایک غریب جیرا آکھن کو بھی بے ادبی بڑائی کھڑے آدھے میں کنے مکان کائنی ٹکامن جوگا سامان کائنی دعوت بنا من جوگا دعوت قسمت والے دے سن میں جیہ غریب تا ڈاچی دے قدم دے چمے سن لیکن قسم رب دی مدنی تا دلی دے رازی جان دن جڑا حضور دیا مد تھئیے کل جماعت سامے کھڑ گئیے سارے ہاتھ جوڑتے ادن کریمہ منت لوہا ساڑا اجڑیا جھگا جول وسوہا فرمائنے میرے غلامو ہون کائیں کو روماما تے کائیں کو مناما اترو کو ناقتی چھوڑ جو میری ڈاچی دیواغ ناقتی معمورتم من اللہ اے پڑھی پڑھائیے سکھی سکھائیے رب اکبر کنو پڑھتے آئیے اٹھائیں ونجبا سے جتا حکم خدای مسلمان ہو جائیں بلے ڈاچی دے گل مہار والہیٹی گئی ٹور جلیے ڈاچی جائیں دے گھر کنو ویندی ہے جائیں دی سیج کنو مہ موڑیں دی ہے عاشق دی دل کوکاں کھڑی کریں دی ہے روح خوج محمد یار فریدی دی ترجمہ بیٹھی کریں دی ہے فرمائنے جائیں دے گھر کنو ویندی ہو سے عاشق کیا پکرندہ ہو سے عاشقیں دا دل کھڑا دا قاصد مٹھا مصریان دے سان پنل منائی میں ونجتے آ بھاج پیر اٹھی سرکار کو راہوں والا میں ونجتے آ حضرت سیدنا صدیق اکبر سائیں حضور دے رلے ڈاچی تے بیٹھے تسلیاں دیں دے آدھے نہ تھی وہ مجھے نہ تھی وہ ماندے وہ ہونتا آگے سے ہونتا ٹک سوئی تھیں ہونتا رہ سوئی تھیں ایک کوارا دے سوں سارے دے جھگے اساں ضرور وسے سوں نہ رو میں رکیں دا ویندہ روتے آدن سیاں تو ہی وست تسلیاں دی وئی ویندی ونڈال چڑھتے جو محمد کو بھاک لیا پئی ویندی اساں کنو پوچھ نبھ دی نہیں کی میں کراں بے وسطی چیکاں بھراں او دیداریاں اچیاں گھراں کئی کر دکھائی میں ونجتے آ ونج خان کو مجبور کر باہر خدا دکھ دور کر ہی کیف کوم
مسرور کر وانج وانج نتائی میں وانج تیا مسلمانوں فرمائنے جدہ ڈاچے ٹریے محلے والے روندے کھڑن سیجھے والے کوک دے کھڑن وینجے وینجے وہ غریب مجذوب ابو ایوب ہوندی جھوپڑی ڈاچی ونج بیٹھیے سارے غلام روندے کھڑن وہ کریمہ منت لاو یا اگلے جاہی یا پچھی دے والاو اتھاں جو بہندے پیو اتھتا بہن دی جا کائنی فرمائنے سوا ہی دے آج رب دی بیتے نگاہ کھائے وہ سونا ایتا شودہ غریبے فرمائنے جندے گھر مٹھا محمد آوے متا سمجھو غریبے کائنا ہوتا وڈا خوش نصیبے وہ کریمہ ایتا شودہ مجذوبے فرمائنے ایوے ناکھو جو مجذوبے ایندے اتے راضی اللہ دا محبوب رب کو ہی دی رضا مطلوب ونجو وے گولو جھوپڑی والے کو آج بحثوں بھی تھائیں تے رہسوں بھی وہ میرے مدنی دے دیوانے عشق جو دلوں لئی کھڑا درد تا دل وچ پئی کھڑا تے محبوب کو بھی دل وچ بلہئی کھڑا محبوب تا والا امیرے کو ٹھکرئی کھڑا تے غریب کو وسئی کھڑا فرمانے ونجو گولو ابو ایوب کو مسلمانوں امیر ترلے ٹر دین متا اوندے گھر نہ ونجن تے میرے گھر پہ جلن لیکن وہ غریب جو ہا فرمائنے جتھا حضور دی ڈاچی قدم رکھے دیے ابو ایوب دی بوٹھی ہوں نشان کو بوسے ونج دے دیے آدھے امیر تا گھر ٹکے سل قسمت والے محبوب کو دعوتاں دے سل میں جی ہے غریب ڈاچی دے قدم چم چم تے راج ونج کرے سل وہ مسلمانوں جیرے ویلے آنکھیں نے اٹھیا وہ ابو ایوبا وہ مدنی کرم فرمائی بیٹھی لجپال محمد آجو جڑیا جھگا وسئی بیٹھی وہ میں غریب دے گھر میں دا محمد ہے ہاں وہ تیرے گھر سونا محمد ہے اتنی ابالی دھوکڑی لئیے جتی ڈھائے گئیے پگ ڈھائے گئیے پر میں نے دھوکڑیا مرین داویں دے ڈیر وہیں داویں دے ویندہ دے خوش تھی فریدہ شاد وال ڈکھڑیے کنا کر یاد وال اجھو جھوک تھو آباد وال یہاں نینی وہندی ایک منی مسلمانوں جیرے ویلے اندر گے دیکھے تا محبوب ترٹی سے جھوکاں لئی بیٹھے امیر روندے کھڑے نا غریب کو محمد وسئی بیٹھے سلامت رہو یا رسول اللہ کھانا لے یارو جائیں ویلے دیوانے دا ذکر کری جے دیوانہ بان بہیں وال اے نی سچین دا میاں اے گال تا اگلے سال ہی سنی ہوئے پہلے بھی سنی ہوئے حضور دے عاشقہ دن میاں محبوب دا ذکر جیڑا اے مثل کستوری دیے جتنی کستوری گسیں دیے دل اتنی خوش تھی
تھی دیے فرمائنے جڑے ویلے گھر گئے دیکھے تا مدنی تھوٹی سے تے بیٹھے مدنی دے قدمے تے بوسا دیں دے آدھے کریمہ اساں سن دے آیوں قدیماً حدیثاً غریباں دے بیڑے وسے دے محمد گل اپنیاں پرویاں کلیں دے محمد اکھڑ گئے دیوال پار لیں دے محمد نکھڑ گئے کپل وچ ملیں دے محمد سینے کو کیوں میں مدینہ نہ کھاں جتھاں دم بدم دیرے لیں دے محمد عاشق دے یارو جڑا میڈا سینے یہ عشق ہوئے ای ہوئی شہر مدینہ پر میں نے میڈا مدنی کرم کریں دے ہر ویلے میرے دل وچ جھوکاں لیں دے آدھے ہی سینے کو کیوں میں مدینہ نہ کھاں ہی سینے کو کیوں میں مدینہ نہ کھاں جتھاں دم بدم دیرے لیں دے محمد آدھے جدہ ہاتھوں تے ہاتھ رکھیں دے محمد خدا نال بندے ملیں دے محمد عاشقہ جے پنڑی تا پن گھل سونے محمد در تو وڈے دا خدا ہے وڈے دے محمد حضور دے رنگے ہوئے نبی سونے دے رنگے ہوئے اللہ ہمیشہ تو کو سلامت رکھے حضور دے سارے دیوانے زندہ باد جیرا یا رسول اللہ دا نعرہ مریں دے سارے زندہ باد میرے مدنی کریم دے عاشقو حضور کو ہاتھ جوڑی بیٹھے آدھے میرا کریمہ بغیر دسے آئے وے جے میں کو علم ہوندہ سے جاوی چھئی کھڑا ہو مہا پلنگ ٹھائی کھڑا ہو لیکن کریمہ کوئی فکر کہنی آج میرے شان بلندن آج تو جو آیا بیٹھی میرے ناز میرے رب کو پسندن سارے مدینے والے امیر میرے پابندن صحیح میں کو حکم دے اچھے محل چویساں میں غریباں لیکن چونواں پلنگ چویساں تائے محمد دی خاطر وچھے سا حضور جہاں جو بہ گل فرمائنے عاشقہ نہیں چھک دی دعوت تیری ورتاواں پلنگ لوگیں دے سوہاواں میرا دلہ دے ہی ترٹی سیج کو میں محمد رنگ چلاواں ویارا میں اچانی تھیندا ریشم وچھا مندال بلند نی تھیندا پلنگ منگوا مندال میں تا رنگ چالیں دا قدم ٹھیکا مندال فرمانے کوئی موج کہنی جتھا میرا قدم ڈیویج ویندے اوہو خطہ تحت سرا تک رنگیج ویندے میرے مدنی سین دے رنگے ہوئے سرکار فرمائے میرے غلامو اساں اتھائیں راسوں ہون خوشی ڈاڈھیے آدھے یار ڈاڈھا کرم کیتے نے امیر روندے کھڑن تے غریب خوشتیا بیٹھے وطرات کئی ویلہا تے والا رومان شروع کر دیتے آدھے ہون تا ڈاڈھا کرم کیتے نے جو میرے گھر آ بیٹھے نا سویر تھی سے تے کسن میں تا بیتے گھر ویندا
ہائے والا مکی میں کرے سان عمر بھر میں 2 گھڑی گزری کٹھن کی ہائے میری ایک تیرے آنے سے پہلے دوسری جانے کے بعد آدھے ہون تب صحیح بیٹھن لیکن جڑا سویر تھی سے اکھے سن میں بے کنے وینداں بے دا جھگا ونج وسینداں میں کیویں کرے ساں تے صدقے ونجاں محبوبی تا دل دراز پرا گھندے ہاں میرے آقا کریم دے رنگے ہوئے جدہ سویر تھئیے والامیرین دی قطار یہ یا رسول اللہ راتی کو رنگ لاتے وے ہون سادے گھر جلو حضور سی مسکن ابو ایوب دے ڈٹھے نے والامیرین دے ڈٹھے نے فرمائنے کال سنو وے میرے غلامو جائے جائے دعوت میری بنامنی ہے اتھائی پوجامنی ہے مٹھے محمد ابو ایوب دے گھر بیت دعوت ورطامڑی ہے فرمائنے جڑا دعوت بناوے تھئی پجاوے اسائی تھئی یار کنے تکسی فرمائنے مہینہ پورا حضور ریہن مہینے دے بعد وال ابو ایوب کو بھاکل پئیے فرمائنے دا سامے خوشیاں جانی تیری حسرت رہ گئی ہے ہاتھ جوڑتے آدھے کریمہ ڈاڑھے کرم کی تینی ڈاڑھا مہربانیاں کی تینی لیکن ایک خواہش دل دی دل چ رہ گئی ہے وہ کیری آنکھیں مدت کنو سچیندہ ہم جدہ مدنی کو سڑوے ساں سونے پلنگ چوے ساں سوڑیاں سے جاں بیچے ساں ارمان میرے دل کو او جاں سے جاں بیچا نمی سکیا او جے پلنگ چوا نمی سکیا وکے جے پلنگ جوڑی ودہاں میں علی حیدر رب دا ولی ہے آدھے او کنو نہ پوچھ میں کنو چا پوچھ سائیں توڑا سا ابو ایوب دا دل کے جے پلنگ جوڑی ودہا فرمائنے ان دا دل دا لام لے چلو بند بند میڈے پیر دے پلنگ بنامنے نو ہتھاں گوڑیاں دے جوڑو 4 پاوے باہر رکھ لو بایا ٹھامنے نو والے میرے دا وان وٹو چم رکھ لو سیج بچھامنے نو کوپری میری دا پیالا بڑو رکھو پیر دے شرب پیلامنے نو علی حیدر میاں باقی پنجرا بچا اے رکھ لے تار بجامنے نو حضور دے رنگے ہوئے فرمائنے جے ای ہو جی ہاں مہمان ہوئے جائندے کتے سکدہ سارا جہان ہوئے جائندے سکھ وچ سکدار رحمان ہوئے اتھا پوچھنا پوسے شالائیو محمد ساڈا مہمان فرمائنے مہمان کنو پہلا پوچھو سہیں تو ہاں کائندے مہمانو دوجا پوچھو سہیں تو ہاں کتھوں آیو سہیں اے کیوں پوچھوں فرمائنے مہمان دا جتنی وطن دور ہوں دے اتنی اور نظر منظور ہوں دے تریجا پوچھو سہیں تو ہاں ذات دے کونے سہیں ذات دا پوچھانی ضروری ہے فرمائنے ذات پوچھ گینی مہمان دی متا پیڑی ہوئے عرب علیہ سلطان دی آج گالے لوگ آدن میں کوئی ذات زماد دا مسئلہ کہیں نہیں بس عمل کرو عملیں دے طرفوں چھٹکا رہے لیکن علامہ جامی رحمت اللہ علیہ میرے سونے نبی سے دی حدیث نقل آپ فرمیندن حضور دا فرمانے اکرمو اولادی صالحین للہ و طالحین لی فرمائنے میرے غلامو میری اولاد دی عزت کرا ہے وہ جڑے چنگے ہوئے
رب والو سنڑا ہے جیرے ماڑے ہوں من اتھا وال میں محمد دا منہ چاڑی کھو ہے حضور درنگے ہوئے کاملہ دنیار سید کو اگر بیئی کچھ نہ سمجھیں وہ دبی دے پانی جتنی تا سمجھیں سہی اے مثال کیوں ہے فرمائنے دبی دا جرا پانی ہے اتے کو وضو دا کم وی نہ دے سے پاک وی نہ بڑے سے کھاون پیوانے چیوی فائدہ نہ دے سے جے بھا لگ گیو جھگی کوں اوہو پانی تیری بھان وسمے سے فرمائنے یار سادات نل پیار کر قیامت آلے دیہاڑے حضور دی آلی جنت چوے سے تے جیرا سید زادے نل پیار کرے سے اوہی جنت چوے سے علامہ شامی رحمت اللہ علیہ آپ ایک کتاب لکھے فتاوہ شامی تے ان دے اندر ایک واقعہ لکھے رہے جہاں سید زادی دا ادب کیتے دے وال انعام کیا ملے ہیوے رو والے سنیں آماں سہیں حضور درنگے ہوئے رات میں احمد پور شرکیہ ہم اتھا ملاد شریفہ محفل ہے تے اڑے ہوں پاندھ کرتے آیاں تے تھکا میں ڈھیر سارا بیٹھا تے جے اگر تمہاں سبحان اللہ کرے سو دے والا کچھ دل خوش تھی ویسے جو یار حضور دے دیوانے سنن دے موڈ بیٹھے ہیں میرے آقا کریم دے رنگے ہوئے یہ پاک گالیں جڑا سنے تے عمل کریں اللہ کرے سے تو میں بخشے ویسے حضور سین دے رنگے ہوئے فتاوہ شامی دے اندر علامہ شامی فرمین دن بغداد دے وچ چھی یار ہن جیرے صلاح کرتے حاجتے تھے تیار ہن مسلمانہ دعا کر اللہ کرے تے کمیں کوئے جھیار ملن جیرے آکھیں یار اللہ ڈھیگ دیتی ہون دنیا داری کو چھوڑ بن وہ سرکار دا مدینہ دیکھ فرمائنے انہیں آکھیں یار ہون تانی ڈھیر کمائے سے زندگی دا پتہ کائی نہیں وہ جلو مدینے تے ٹھاروں جل سینے انہیں کہ یار صلاة سونی ہے لیکن جلوں تے والوں یار ہے سے تا ان پڑھ حاجی تا ہر کوئی سڑے سے جے اگر ارکان پورے نہ تھے اللہ سی ثواب تک نہ دے سے انہیں کہ یار گال تیری سچی ہے لیکن کروں تے کیا کروں وہاں کہ یار اپنا حاجی عبدالسلام ہمسایا اچھی حج پڑی کھڑے یار جے اگر رل ملتے چندہ چا کروں 2-4 روپے ہندے آپاں چا بھروں چاند پیسے لگ سے نا جڑا اس سارے مسئلے سمجھے سے یار سارے آداب دسے سے ثواب تا بڑا ودھوے سے انہیں کہ یار صلاح تیری سونی ہے جلو یار ہونا حاجی کو منہ جل کروں فرمائنے جائیں والے حاجی کریں تے حاجی تا حضور دا دیوانہ ہوں آکھے وہ حاجی ہو وہ تو ہاں جو آدھو جو اساں رقم بھریں دوں وہ زم پیسانتے میں بدنی دا مہمان جو لتھی سانتے میں تو آدھے ہوتے کی ہی چٹی ہے جلو وہ یارو ساری رقم میں آپوں بھرے ساں نوکری تو ہاں بھیرا میں دی میں بھیساں سارے خوش تھی دعائیں دیوان پیگن صحیح مہربانی کر اسا کو کوئی مسئلے دین دے دس آپ فرمائنے حاجی ہو بے مسئلے تھا تو حقو رستے وچ دسے ساں ایک مسئلہ یاد رکھا ہے حج چک ونجوے تا چکا ہے پر سنگتی کو رولتے نہ ونجا ہے مسلمانوں جیرے ویلے خوش تھی دعائیں دیتے نے صلاح جوڑ گئی ہے صحیح اساں بھی اسٹیشن تے آوے سوں تو بھی اسٹیشن تے آوے حضور دے رنگے ہوئے حاجی صاحب جو گھر گئے گھر والی کو دے بختیں والی والحج دا موسم آگے دل کریں دے مدینہ دیکھوں او بھی حضور دی عاشقہ ہے آدھے سیاں کئی باری گے سے کئی باری ولیے سے پر ہن میرا دل کریں دے رقبے ویچی جلوں سہی سامان تے مکان ویچی وٹائی جلوں گل وچ کفنی پا مدنی دے در تے مرن دی آس بچائی جلوں حاجی صاحبہ دے بختیں والی جے میرے دل دی پچھ دی میرا دل بھی کریں دے مولا کوئی بنے سانگ مدینے دو ونجی جے در پاک محمد
محمد مری جے نہ ولی جے آکھے جے میں کنو پوچھ دی میرا دل کریں دے جتھا میرے مٹھڑے حضور ہوں مل شالا میریاں حاضریاں ادھے ہی منظور ہو فرمائنے سامان ویک گن ہون مکان ویک گن سارے پیسے چاہتے پیا ویندے ایک مکان کنو جو لنگھن اندی حویلی پرانی اتھا ایک بی بی بیٹھے پھٹے برکے والی انہیں کو ویندہ دیکھ ساڑھ مارتے دیئے یا عظم الحرمین او مدنی دے حرام ونجانا لے میں درد بریا سنیاوی چاہتے ونجو گھر والی کو آدھے بختے والی وانج نیڑے پوچھ بی بی کنو کیا دیئے آدھے سیاں میں عورت کوئی گال سمجھا نہ سمجھا تو مردیں تو نیڑے تھی آدھے میں درداں مکتاؤں قبیلے دی مئی ہوئے جائیں دے سیرتے چادر تطہیر دی آئی ہوئے مکتاں بی بی زہرا دی جائی ہوئے میں نیڑے نہیں تھی دا تو نیڑے تھی جدہ نیڑے گئے آج یہ بڑھڑی اماں کیا تھی روتے آج یہ بچہ میرا بیا کوئی سنیا کائے نہیں او میری بچی اتنی یاد رکھی جدہ آج مقامی جدہ میرے نانے محمد روزے تے جامی میں دردو دا سنیا میرے نانے محمد کو وانج سنا آکھی یا رسول اللہ مسکینی رنگ چھکئی بیٹھیاں چھی دھیری قریب بلوغ بلہی بیٹھیاں میں کنے ہو برکے جیڑا خود پئی بیٹھیاں میں کنے طاقت کائنی دھیاں دیکھا مامن دی فرصت کائنی انہاں دے پرنا من دی میں کوا سیت محمد من بھامن دیا جدہ حاجی سنیے ڈٹھے تے زمین تے پھڑک دا پہ آدھے نبی دی بچی ہوئے سید زادی سچی ہوئے اتنی ازمائش ہے کھامن دے پیسے بھی کہنی گھر والی آدھے ساجیا سکھنا رومن سو کھائے سیر نبی دے بچے تے گھولن کم آؤ کھائے سونتا گھی دی ہوئے نبی دی بچی اتنی صدمے دی ماری دے دو چار بک خیرات دے رب ڈھگرتی آئی روت دے سڑی زبان او خیرات دیوین دیئے سوالی کو میری آنکھ پی ڈہ دیئے کملی کالی کو وہ میں خیرات دے ماں کون دے والی کو آدھیا سیاں جے اتنی دل وڈائی والا دھیا چکر آدھ مڈی نال بچے کو حج پڑھویا آدھ لکھے نبی دی بچی دے لیا آدھے تو سچا دی لیکن آدھلوں کو دیوین دیئے جیڑا بھائی وال ہوئے ان کو آدھل نہیں دیوین دی جیڑا کون ہندہ لجپال ہوئے سیاں تے وال کیا ارادن آکھے جے میرے عشق تے صبر کرو تو آکو حج کہنا پڑھوے ساں ساری مڈی نبی دی بچی تے گھلے ساں او میرے کتے لکھ حج ایک پاسے نبی دی بچی دا کاج ایک پاسے نبی سونے دے رنگے ہوئے ساری مڈی سید زادی کو چھڑیتی ہے ہون رقبے ویچی کھڑا ہا مکانی ویچی کھڑا ہا تے رہے کی تھا
علامہ شامی فرمیندن سورے دے گھر بالے کو ٹکیں دے خود تغاری ودا چین دے او 6 یاریں دا ٹولا اسٹیشن تے 3 دن تک انتظار کریں دے آخر یاروں کو تک کمی نہ ہے مہربانی کرے ہاں تک کرے ہاں یلو چلو اللہ کرے سے اتھیں کوئی مل پوسے علامہ شامی فرمیندن چیہی دے چیہی اللہ انہیں کو مکہ بھی نصیب کیتا مدینہ بھی نصیب کیتا جدہ حج مکات جدیان بیٹھن انہیں بچوں ایک بول پہ آدھے حاجیو حج تاں بے شک مکئی جلدوں لیکن وفا کو داغ لئی جلدوں وہ ہو کی نہیں اکھے یادن وے حاجی عبدالسلام دے لفظ پہلے مکایا حس آکھیا حس مار کا خیال کرے جو حج چک ونجوے تا چکا ہے لیکن سنگتی کو رولتے نہ ونجا ہے ویا پا غلطی کر بیٹھوں 3 دہاڑے اسٹیشن تے انتظار تک کیتی ہے سے وہ ایک بندے کو پاٹھتے پتہ تک کروں ہاں جو کی مجبوری ہے سے ویارا پا غلطی کر بیٹھوں او شدہ دھکے جھلیندہ انت مکے پوڑی وہ کیتھری تھی آکھے قسم رب دی زمزم دے کھوتے ڈھٹھم خود بھی ہاتے بچے بھی ہاتے فرمائنے موکے چھکیندہ سجنے کو کھڑا پی لیندہ جدہ میں ڈٹھم آنکھیں ونیا رٹھا یار مناما وانت عاشق کو بھاکل پاما آدھا بندے جو اگوائن وال نظرانے چھنی آئے ڈوبے اٹھی کڑم یار شکیدہ سندھے وجہ سے ورریاض الجنہ اچ نفلیں پڑھدا سائیوں کو لیٹھے ڈوبے اٹھی کھڑن یار سرکار دے روزے مبارک دیا جالی پاک کنو درود و سلام پڑھدا ساوی لیٹھے انہیں کہ یار اپا غلطی کر بیٹھوں جلوے ہون بغداد جے تانی رٹھا یار منا مڑا کائے نہیں آپا وچو کہیں بچے ڈال رات کو نبھامنا فرمائنے ہون چی آئی دے چی بغداد کچھ دے ودن ویدہ اسا کو حاجی عبدالسلام دے گھاتا دے سو انہاں کے پرانا حاجی انما آکے ہیل سال اللہ حجو کنو فارے گئے حضور دے رنگے ہوئے انہیں کہ خدا دی پکڑ استغاری ودا چین دے لیکن اللہ سیندہ محبوبہ دے کہیں دی غربت کو دیکھ تنز نہ کری وہ بازے اے جیوی مسکین ہوندن جائیں دے اتے راضی رب العالمین ہوندن فرمائنے جائیں ویلے حاجی عبدالسلام کنے پوچھ گئن اے واقعے کو مختصر پہ کرنا جو ٹائم جو تھی مانا لائے فرمائنے چیہی حاجی عبدالسلام دے قدمے من ڈٹھے حاجی تا حضور دا عاشق ہا جدان ڈٹھن ہوں عربی جبے عربی رومالے مصطفیٰ کریم دے رنگ نرالے اونیاں تا دھاڑی نکل گن آدھے حاجیو میں تو ہڈے قدم چما یا تو ہاں چم دو انہیں کہ سیاں رنج نہ تھی دکھا تھائیں باوے سکھا تھائیں جی میں اللہ تے کو حج نصیب کی دے جی میں ساکھوں روان کھڑ گئے وہ یار ہیلتا اللہ سی میں کو کہیں نہیں سجیا میں تک کن میں آیا لوگ والہیت گئن وہ حاجیو چنگا حج پڑے وہ کوڑ جنگڑیاں سرد رکھی آئی رو پہ نہ کھنے اللہ سیاں پتہ کہ جھا قصور تھے اساں دیکھتے آئیوں اجائی کوڑے ہلے کھڑ گئے علامہ شامی فرمیندن چیہی ٹک پن لیکن ادھرات تک نہ انہا کو روندیے نندرے نہ حاجی عبدالسلام کو روندیے نندرے جد ادھرات ڈھلیے شمع نور حضور دی بلیے جا کل ہی تھائی میرے محمد دے حسن دی تجلی جائے ویلے ادھرات تھائی حاجی دے خواب چامن علی سونے محمد دی ذات آئی حضور فرمائے حاجی میرے پردے سے دل کیوں دکھائی آئی آدھے سونا میں دل دکھائی آئی ہے زراوری کتی کھڑے سائیں تو جانی جان نبی آئی ہیل میں قرب صدایا کائنی اے نو کرتائیں کنے آیا کائنی فرمائنے تو بھلی و تو بھلی یارو جدہ سرکار آکھ دے بین عاشق تیرے ذمہ ہے عاشق دی جورت جو والکل بھی گال کرے
آدھے میرا سونا بے شک میرے ذمہ ہے لیکن کچھ وضاحت تا کرو فرمائنے یاد کر حاجیا او جدہ ساری مڈی تا میری بچی تے لٹوئی ہے ایہادا میرے رب کو پسند آئی ہے رب کرم فرمائی بیٹھے تیری تے تیرے بچے دی شکل دے رب فرشتے بنائی بیٹھے قیامت تک فرشتہ حج تواڈے وارو کرے دارا سے رب سارا ثواب تواڈے پکھے تے لکھے دارا سے حاجیا لکھ حج تے آمن ایک پاسے میری ذات کو سنان تے گھر لٹوامن ایک پاسے فرمائنے سنانی مدنی دے خاندان کو ذات پوچھ گھنی مہمان لیکن مسلمانو وقت جڑا او جلدی جلدی تھی ویندے سوا دا اعلان ہا اللہ تو حالی تے میری حاضری قبول مقبول فرماوے چنا سنتا نہیں ادا کیتے ہوں سنتا پڑھ گنسن وآخر دعوانا